إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين۔ محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل احترام میری معززات ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ نے انسان نو اپنی عبادت واسطے بنایا ہے اور عبادات دے اندروں سب تو بہترین عبادت وہ نماز ہے، اور پیارے پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نماز دی ادائیگی واسطے مسجد نو ضروری قرار دیتا ہے، اور آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ محلیاں دے اندر مسجد بنائی جائے، تعمیر کیتی جائے تاکہ لوگ آرام سکون دے نال اللہ تعالیٰ دی عبادت کر سکن۔ اس واسطے میرے عزیزوں، میرے بھائیوں، اس مختصر وقت دے اندر دعا فرماؤ اللہ سانو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اس روئے زمین تے سب تو بہترین اگر کوئی جگہ ہے تو وہ مسجد ہے، وہ مسجد ہے، سب تو بہترین جگہ۔ توجہ میری طرف۔ اور آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس وقت مسجد کے اندر بیٹھ کے کوئی بھی آدمی قرآن پڑھ دے، قرآن پڑھان دے، درس و تدریس کر دے، وعظ و نصیحت کر دے، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس انسان نو اللہ تعالیٰ دی رحمت جڑی ہے وہ ڈھانپ لیندی ہے۔ اللہ دی رحمت دے اندر وہ انسان آ جاندہ ہے جس وقت وہ آدمی مسجد دے اندر بیٹھ کے قرآن پڑھ دے یا قرآن پڑھان دے، اور نازلت علیہم السکینہ، اس دے دل نو اطمینان اور سکون مل دے۔ گویا کہ مسجد وہ اطمینان اور سکون والی جگہ ہے، اور ہر مسلمان مومن آدمی واسطے یہ ضروری ہے کہ مسجد کے اندر آئے تاکہ اپنے دل نو اطمینان اور سکون جو ہے وہ پہنچائے۔ اور اسی طرح فرمایا
کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا غشیتہم الرحمت، اس انسان نو اللہ دی رحمت ڈھانپ لیندی ہے، اور حفت علیہم الملائکہ، انہاں لوگاں نو اللہ تعالیٰ دے فرشتے جڑے نے گھیر لیندے نے، فرشتے انہاں لوگاں دا گھیراؤ کر لیندے نے، اور فرمایا کہ اللہ تعالیٰ انہاں لوگاں دا تذکرہ فرشتیاں دے اندر کر دین، فرشتیاں دے اندر اس آدمی دا تذکرہ کیتا جاندہ ہے کہ فلاں فلاں آدمی اس دا نام لے کے کہ اے آدمی مسجد دے اندر رہندا ہے اور مسجد دے اندر قرآن پڑھدا ہے، قرآن پڑھاندا ہے، ذکر کردا ہے، نماز پڑھدا ہے، اور اسی طرح ذکر اذکار دے اندر اپنا وقت گزاردا ہے۔ اللہ تعالیٰ اس آدمی دا تذکرہ اپنے مقرب فرشتیاں دے اندر کر دینے۔ دعا فرماؤ اللہ تعالیٰ سانو مسجد دے نال پیار کرنے دی توفیق عطا فرمائے، مسجد دے اندر زیادہ تو زیادہ وقت او گزارنے دی توفیق عطا فرمائے۔ اور فرمایا من بطا بہی اعمالہ، جس انسان دا عمل پیچھے رہ گیا، عملی طور دے وہ پیچھے ہے، اس دا حسب نسب قیامت والے دن اس نو کوئی کم نہیں آئے گا کہ اس دا حسب نسب بہت اعلیٰ ہے، عمدہ ہے، سید ہے۔ فرمایا نہیں، عملی طور تے اگر کوئی آدمی پیچھے ہے، قیامت والے دن وہ آدمی ناکام ہو جائے گا، نامراد ہو جائے گا۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جو آدمی اللہ دا گھر بناندہ ہے، مسجد بناندہ ہے، توجہ میری طرف، یہ باتاں ساریاں سنیاں نے، لیکن میرے عزیزو عملی طور تے میں اور تسی اسی کمزور ہاں، دعا فرماؤ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ سونے نبی نے فرمایا من بنا للہ مسجدا یبتغی بہ وجہ اللہ، اللہ دی رضا دی خاطر مسجد بنانے والا، اور ایک روایت دے اندر پڑھیا کہ یذکر فیہ اسم اللہ، اللہ دا گھر بناندہ اس واسطے تاکہ مسجد دے اندر اللہ دا ذکر کیتا جائے، مسجد دے اندر قرآن پڑھیا جائے، مسجد دے اندر قرآن پڑھایا جائے، لوگ نماز ادا کرن، نماز تراویح ادا کرن، با جماعت نماز ادا کرن۔ سونے نبی نے فرمایا اس غرض دے نال اللہ دی رضا دی خاطر، اللہ نو خوش کرن دی خاطر مسجد بنانے والا، مسجد کوئی 10 مرلے دی نہیں، کوئی کنال یا 2 کنال یا 4 کنال دی نہیں، بلکہ اللہ دے رسول نے فرمایا کا مفحسی قطات پرندے دے گھونسلے جتنی مسجد بنانے والا، جس طرح پرندے دا ایک گھونسلہ ہوندہ ہے، اتنی مسجد بنانے والا، کائنات دے امام نے فرمایا بن اللہ لہو بیتن فی الجنہ، اللہ اس بندے دا گھر اپنی جنت دے اندر تیار کر دیندے نے۔ گھونسلہ کی ہے؟ میں تو یہ دیکھے آج دے دور دے اندر مسجد دے اندر پنکھا لگوا دے، آج دے دور دے اندر کسے ایک چیز دا ذمہ لے لے، پانی دا انتظام کر دے، ذمہ لے لے کہ انشاءاللہ میں مسجد دا جو سیمنٹ ہے اس کو میں ادا کراں گا، یہ ذمہ لے لے کہ جو اٹھاں نے اس کو میں ادا کراں گا، سریے دا بندوبست میں کراں گا، مختلف چیزاں دی ذمہ داری، ریت ہے، بجری ہے۔ سونے نبی نے فرمایا ایک چڑیا دے گھونسلے جتنی مسجد بنانے والا بن اللہ لہو بیتن فی الجنہ، اللہ اس بندے دا گھر جنت دے اندر بنا دیندے نے۔ مسجد دی فضیلت اگر بیان کیتی جائے میرے بھائی، مسجد دی فضیلت ایک خطبے دے اندر یا ایک درس دے اندر بیان کرنا ناممکن ہے، لیکن اس غرض دے نال اسی مسجد دے نال پیار کرنا ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے کہ جیڑا بندہ مسجد دے نال پیار کردا ہے، اللہ دی رضا دی خاطر کردا ہے تاکہ اس دے اندر نماز ادا ہوئے، اللہ دا ذکر ہوئے، اور اس دے بدلے دے اندر میں اپنے رب کولوں جنت لینی ہے، نجات حاصل کرنی ہے، وہ بندہ کامیاب ہے۔ دعا فرماؤ اللہ سانو مسجد دے نال پیار کرنے دی توفیق عطا فرمائے۔ مسجد دی اہمیت، مسجد دی فضیلت اس قدر زیادہ ہے کہ میرے عزیز میرے بھائی، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سلسلہ تو صحیحہ دی اندر، یہ کسی ایک آدمی دا، کسی ایک فرد دا کام نہیں، یہ میرا کام نہیں، یا قاری صاحب دا کام نہیں، یا کسی اور دوسرے تیسرے فرد دا نہیں، یہ سارا اجتماعی مسئلہ ہے۔ اسی اپنی آخرت نو بہتر کرنا ہے، اسی اپنی آخرت نو درست کرنا ہے۔ دعا فرماؤ اللہ سانو مسجد دے نال پیار کرنے دی توفیق عطا فرمائے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ لا ینادی یوم القیامہ،
قیامت دے دن اللہ رحیم و کریم آواز لگان گے، آواز لگان گے۔ دعا فرماؤ اللہ سانو بھی اے آواز ساڑے قسمت دے اندر کرے، ساڑے نصیب دے اندر کرے۔ اللہ قیامت والے دن آواز لگان گے، اینہ جیرانی، اینہ جیرانی، میرے پڑوسی کتھے نے، میرے ہمسائے کتھے نے۔ اللہ اکبر کبیرہ، سونے نبی نے فرمایا فرشتے موجود ہون گے اور فرشتے کہیں گے اللہ نو مخاطب ہو گے کہ اللہ بھلا کوئی ایسا آدمی بھی ہے جو تیرے پڑوس دی طاقت رکھ سکتا ہوئے، جو تیرے پڑوس دے اندر رہ سکتا ہوئے۔ اللہ فرمان گے اینہ عمار المساجد، مسجدہ بنان والے کتھے نے، مسجدہ تعمیر کرنے والے کتھے نے، مسجد نال پیار کرنے والے کتھے نے، مسجدہ نو بنان والے۔ آج میری ہمسائیگی دے اندر، میرے پڑوس دے اندر انہوں جگہ مل جائے گی، جنت بھی ملے گی اور جنت بھی اللہ دے پڑوس دے اندر ملے گی۔ دعا فرماؤ اللہ سانو مسجد نال پیار کرن دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیوں، میرے بزرگوں، میرے ساتھیوں، انسان جس وقت اللہ دے راستے دے اندر خرچ کردا ہے، او مسجد ہوئے، او مدرسہ ہوئے، او کوئی غریب انسان ہوئے، کوئی یتیم انسان ہوئے، میرے بھائیوں خرچ کرن دے نال انسان کدی بھی غریب نہیں ہوندا، کدی بھی انسان کنگال نہیں ہوندا۔ اللہ فرماندے نے اے میرے بندے جو تینوں چیز چاہی دی ہے میرے راستے دے اندر خرچ کردا جا، ہر چیز میں تینوں عطا کردا جاواں گا۔ اگر عزت چاہی دی ہے لوگاں نو عزت دینا شروع کر دے، میں تینوں عزت دے نال مالا مال کر دیواں گا۔ اگر روپیہ پیسہ چاہی دا ہے میرے راستے دے اندر اپنا مال خرچ کر، میں تینوں مالا مال کر دیواں گا۔ جو چیز تینوں چاہی دی ہے، اگر میری معافی چاہی دی ہے، اگر تو اے چاہنا ہے کہ اللہ میں معاف کر دے، اللہ فرماندے نے دن تو لے کے شام تک، صبح تو لے کے شام تک سارا دن تو لوگاں نو معاف کردا جا۔ کل قیامت دے دن جس وقت میرے دربار دے اندر آئے گا، اے میرے بندے میرا بھی معافی دا قلم چل جائے گا، بغیر حساب کتاب دے اپنی جنت دے اندر داخل کر دیواں گا۔ جو چیز چاہی دی ہے انسان اس دنیا دے اندر اس نو خرچ کرنا شروع کر دے۔ مال چاہیے ہے مال خرچ کرنا شروع کر دے، عزت چاہیے ہے لوگاں نو عزت دینا شروع کر دے، مقام چاہیے ہے لوگاں نو مقام دینا شروع کر دے۔ اللہ فرماندے نے میرا اصول اور ضابطہ ہے کہ میرا بندہ میرے راستے دے اندر خرچ کر دے وے اور وہ غریب ہو جائے، کنگال ہو جائے، نہیں ہو سکتا۔ دعا فرماؤ اللہ سانو مسجد دی اہمیت اور اس دی فضیلت سمجھنے دی توفیق عطا فرمائے۔ اور روزے دی حالت دے اندر میں دعا کراں گا اللہ سانو اپنا پڑوس نصیب فرمائے۔ اللہ اکبر۔ اس دے نال نال مسجد نو بنانا، مسجد نو تعمیر کرنا، مسجد کی خدمت کرنا، مسجد نو آباد کرنا، یہ ایسا عمل ہے کہ نہ ختم ہونے والی نیکی۔ مختصر وقت کے اندر انشاءاللہ العزیز اسی اس پیغام نو سمجھنا ہے اور یہ فیصلہ کرنا ہے اپنے دل دے اندر، اپنے دماغ دے اندر کہ اللہ انشاءاللہ العزیز جب تک ساری زندگی ہے، جند وچ جان ہے، اللہ اسی مسجد نال پیار کردے رہاں گے انشاءاللہ۔ نہ ختم ہونے والی نیکی، انسان فوت ہو گیا، نظام ختم، عمل ختم، لیکن پیارے پیغمبر نے فرمایا فوت ہون تو بعد کچھ ایسے اعمال نے کہ انسان دے بعد وچ کم آن والے، قبر دے اندر چلا گیا ہے لیکن اس اجر و ثواب اس نو قبر دے اندر پہنچدا ہے۔ پیارے پیغمبر نے فرمایا انہاں وچوں ایک او بندہ ہے جڑا لوگاں نو قرآنی تعلیم دیندا ہے، علم حدیث پڑھاندا ہے، اور قرآن اور حدیث دی تعلیم دینے والا جب تک لوگ قرآن پڑھ دے رہن گے، پڑھان دے رہن گے، اس انسان نو قبر دے اندر اس دا اجر و ثواب ملدا رہے گا۔ جنہاں لوگاں نے اس مسجد نو بنایا ہے، اس دیاں بنیاداں دے اندر پہلے کھڑے رہے، آج بھی یہ مسجد قائم ہے، کل نو بھی یہ مسجد قائم ہے، قیامت دیاں دیواراں تک مسجد آباد رہے گی۔ جب تک یہ مسجد قائم اور دائم ہے انشاءاللہ العزیز اس پہلے آدمی نو جس نے اس کی بنیاد رکھی ہے اس نو بھی اس اجر و ثواب ملدا رہے گا۔ ان اولکم و آخرکم،
اے انسان تیرا پہلا اور آخری آدمی وہ جن ہوئے یا انسان ہوئے سارے مل کے ایک چٹیل میدان دے اندر اپنی اپنی سوچ اور فکر دے مطابق منگن لگ جائیں۔ اللہ فرماندے نے ہر انسان نو اور جن نو دی سوچ دے مطابق دے دیواں، میری رحمت دے اندر اینی بھی کمی نہیں آندی کہ جس قدر آدمی ایک سوئی سمندر دے اندر ڈبوئے جتنا پانی اس سوئی دے نہ لگ کے واپس آندا ہے، اللہ فرماندے نے میری رحمت دے اندر میرے خزانیاں دے اندر اتنی بھی کمی واقع نہیں ہوندی۔ مسجد اللہ دا گھر ہے، فرمایا او آدمی جو لوگاں نو قرآن پڑھاندا ہے اور اسی طریقے دے نال نیک اولاد چھڑ کے جانے والا، اپنی وراثت دے اندر قرآن چھڑ کے جانے والا مسجد دے اندر قرآن رکھ دے، ضرورت دے مطابق مسجد دے اندر قرآن رکھ دیتا جائے، ضرورت دے مطابق کسی طالب علم نو قرآن دے دیتا جائے، ضرورت دے مطابق کسی مدرسے دے اندر قرآن رکھوا دیتے جان۔ میرے بھائیوں جب تک یہ قرآن پڑھیا جائے گا تو انہوں بھی پتہ ہے پورا قرآن دے دور دی بات ہے، قرآن مجید ایک پیج کی ایک لفظ بھی اگر زمین تے پیا ہوئے انسان اس نو سینے دے نال لگاندا ہے، اندر پیار کردا ہے، اچھی جگہ تے رکھدا ہے۔ اس واسطے قرآن مجید رکھنا اور قرآن مجید کسی طالب علم نو دینا اور مدرسے دے اندر جا کے دینا، کسی ضرورت مند نو دینا، کسی بچی نو دینا، قرآن دی تفسیر دینا، یہ بہت بڑا اجر ہے کہ آپ نے فرمایا دینے والا فوت ہو گیا، قبر دے اندر چلا گیا، جب تک لوگ اس قرآن تو رہنمائی حاصل کردے رہیں گے اس نو قبر دے اندر اجر و ثواب ملتا رہے گا۔ فرمایا میرے محبوب پیغمبر نے مسافر خانہ بنانے والا، پانی دا انتظام کرنے والا، او مسجدن بناہو، یا او بندہ جڑا اللہ دا گھر بنا دے مسجد بنانے والا، فرمایا فوت ہون تو بعد اس نے مسجد بنائی، لوگ نماز پڑھ رہے نے، قرآن دی تلاوت کر رہے نے، کنی کو مسجد بنائی میں پہلے دس دیتا ہے کہ مفحص قطاتن، ایک پرندے دے گھونسلے جتنی مسجد بنانے والا۔ سونے نبی نے فرمایا اے آدمی فوت ہون تو بعد قبر دے اندر چلا گیا اور اجر و ثواب جو ہے اس نو قبر دے اندر مل رہا ہے۔ میرے بھائیوں مسجد دی دیکھ بھال کرو، مسجد دے نال انس رکھو، مسجد دے نال پیار کرو، اس واسطے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے مسجد دے نال پیار کیتا۔ میں کہ بیان کروں گا انشاءاللہ۔ اللہ دے رسول کو ایک عورت آئی، ایک خاتون آئی، آگے کہندی اللہ دے رسول میرا ایک غلام ہے، وہ لکڑی دا کام کردا ہے، ترہانہ دا کام کردا ہے، فرنیچر دا کام کردا ہے، میز کرسیاں بنادا ہے۔ اے میرے محبوب پیغمبر میری خواہش ہے، میری آرزو ہے کہ میں اس اپنے غلام دے کولوں مسجد واسطے کوئی ایسی چیز بنوا لواں، میرا دل کردا ہے کہ تقعدو علیہ، کہ میرا محبوب پیغمبر اس چیز اتے بیٹھ کے اللہ دا قرآن سنائے، لوگاں نو وعظ و نصیحت کرے۔ سونے نبی نے فرمایا اگر تیرا غلام نوکر غلام جو ہے وہ لکڑی دا کام کردا ہے، ان شئتی عملتی المنبر، اگر تو چاہویں تو پھر اس مسجد واسطے ایک ممبر بنوا دے، جب تک یہ ممبر قائم رہے گا اس ممبر دے اتے کھڑے ہو کے لوگ قرآن سناندے رہیں گے، حدیث بیان کردے رہیں گے، اللہ دے رسول نے فرمایا اس دا اجر و ثواب تینوں ملدا رہے گا۔ میں دسنا یہ چاہنا وا اگر کوئی آدمی اپنے فن دے نال اپنے عمل دے نال مسجد دے اندر اپنا حصہ پانا چاہتا ہے، مثلا کوئی مصری ہے اللہ نے انہوں توفیق دیتی ہے، وہ چاہتا ہے کہ نہیں بھئی میں 2-4 دن مسجد دے نال تعاون کر دیواں گا اور میرے ہاتھی لگی ہوئی اٹ جب تک لگی رہے گی اور اس دا اجر و ثواب میں ملتا رہے گا۔ دل دی بات ہے اگر کسی میرے نوجوان بھائی نو اللہ نے توفیق دیتی ہے مزدوری کرن دی، میرے بھائیوں مسجد دی مزدوری کرنا انبیاء دی سنت ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے مزدوری کی تھی، مزدوری کرن تو بعد خاموش نہیں ہوئے۔ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا، اے میرے اللہ اسی تیرا گھر بنایا ہے، تیری رضا دی خاطر بنایا ہے، باپ اور بیٹا دونوں مل کے دونوں جند الانبیاء حضرت ابراہیم علیہ السلام مسجد بنائی، بیت اللہ بنایا، فرمایا اللہ اسی یہ عمل کیتا ہے اپنی بارگاہ دے اندر اس نو قبول و منظور فرما۔ انبیاء دی سنت ہے۔
इंशाअल्लाह के जाके और भी मैं बयान करांगा ताकि साढ़े ईमान के अंदर हरारत आए, ताजगी आए और अल्लाह सानू भी तौफीक देवे असी अल्लाह दे घर दे नाल प्यार करिए, अल्लाह दे घर दे नाल मुहब्बत करिए। अल्लाह ताला सानू तौफीक दे। ये मस्जिद जब तक कायम रहेगी इंशाअल्लाहुल अज़ीज़ मेरे भाइयों सानू इसका अजर सवाब मिलता रहेगा इंशाअल्लाह। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इस खातून नू फरमाया कि ठीक है मस्जिद वास्ते एक मिंबर तामीर करवा दे, बनवा दे, और जब तक ये मिंबर रहेगा पता चले मस्जिद नबवी का सब तो पहला मिंबर किसने बनवाया? एक बीबी ने बनवाया, एक खातून ने बनवाया। मेरिया मावा बहना अगर जुमे के दौरान मौजूद ने, इस हदीस से सानू सबक हासिल करना चाहिए है कि जिस कदर मस्जिद नाल प्यार करना, मुहब्बत करना मर्द हजरात वो हक रखते ने, इन्ना ही हक खवातीन दा है। इस वास्ते ये इस्लाम दा शियार है, ये इस्लाम दा एक किला है और इसके अंदर लोग कुरान पढ़नगे, पढ़ानगे, नमाज़ां पढ़नगे, जिक्र अज़कार करनगे। जब तक मस्जिद कायम रहेगी इंशाअल्लाहुल अज़ीज़ सानू इसका अजर सवाब मिलता रहेगा। और इसके नाल नाल मैं ये दसना चाहना, प्यारे पैगंबर की जिंदगी उठा के देखो। अल्लाह के नबी मक्के तो आए मदीने और कुबा मुकाम ते आपने थोड़े दिन पड़ाव किया, तकरीबन 14 दिन। किन्ने दिन बोलो? 14 दिन। थकावट किस कदर ज्यादा, ऊंट का सफर, लेकिन 14 दिन मेरे महबूब पैगंबर ने बनु अमर बिन औफ कबीले के अंदर 14 दिन गुजारे। अल्लाह के नबी ने बनु अमर बिन औफ के अंदर ठहर के अपना घर नहीं बनाया, अबू बकर ने अपना घर नहीं बनाया, बल्कि मेरे महबूब पैगंबर ने इन 14 दिनों के अंदर अगर कोई चीज़ उस जगह पे बनाई है तो मस्जिद बनाई जिसका नाम मस्जिद कुबा है। अल्लाह फरमा रहे ने उस सालत तकवा, ये ऐसी मस्जिद है जिसकी बुनियाद तकवे के उत्ते है और मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मस्जिद कुबा की बुनियाद रखी है। उम्मत नूं दस दिता, लोगों नूं दस दिता कि अगर जिंदगी चाहते हो, बका चाहते हो, इज्जत चाहते हो, अपने घर की परवाह नहीं, जिस कदर अल्लाह के घर की परवाह है रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इन 14 दिनों के अंदर मस्जिद कुबा तमीर की थी। और जो लोग उमरे वास्ते जाते ने, हज वास्ते जाते ने, उन्होंने मस्जिद कुबा देखी होएगी। मस्जिद नबवी तो थोड़ा दूर है मस्जिद कुबा, और उस जगह पे जाके 2 रकत नमाज भी अदा करते ने। अल्लाह के नबी ने फरमाया जेड़ा बंदा बावुजू होके मस्जिद कुबा के अंदर 2 रकत नमाज अदा करता है, अल्लाह पूरे उम्रे का अजर सवाब अता कर देते हैं। बुनियाद रखी मेरे महबूब पैगंबर ने, बुनियाद रखी हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने। हालत इस कदर है, खान वास्ते कुछ नहीं, पीन वास्ते कुछ नहीं, बेयारो मददगार, लेकिन अल्लाह के नबी ने इन 14 दिनों के अंदर मस्जिद नबवी की बुनियाद रखी है। दुआ फरमाओ अल्लाह साड़ी इस मस्जिद नूं भी क़यामत तक आबाद रखे। मस्जिद कुबा 1400 साल पहले मेरे महबूब पैगंबर ने बनाई, आज भी मौजूद है, क़यामत तक मौजूद रहेगी। ये उम्मत वास्ते पैगाम है कि जिस जगह पे मस्जिद बन जाए उस जगह पे मस्जिद ही बनी रहती है। क़यामत आ सकती है, मस्जिद ख़त्म नहीं हो सकती। इस वास्ते मस्जिद इस्लाम का किला है। मेरे अजीज़ों, मेरे भाइयों, असी चले जावांगे, साड़ी औलाद आएगी, वो चली जाएगी, उन्हां दी औलाद आएगी, मस्जिद कायम और दायम रहेगी। लोग बदलते रहेंगे, लेकिन इसका अजरो सवाब सानू कब्र के अंदर पहुंचता रहेगा इंशाअल्लाह। मस्जिद कुबा तमीर करने तो बाद अल्लाह के नबी मदीने के अंदर आए। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी रहायश जाती नहीं बनाई। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम आरजी तौर पर किसी और सहाबी अंसारी के घर बतौर मेहमान ठहर गए। उम्मत नूं फिर पैगाम दिता। अल्लाह के नबी ने सहाबा नूं जमा किया। सहाबा इट्टां उठा रहे ने, मस्जिद नबवी की तामीर हो रही है। और मैं तो सही बुखारी के अंदर पढ़ के आया वां, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम मकाना यन कोलो अल्लाह बाना, अल्लाह के नबी भी मस्जिद नबवी दी इट्टां उठा रहे ने।
مسجد نبی دیاں اٹاں میرے محبوب پیغمبر نے اٹھائیاں، اور صحیح مسند احمد کے اندر ایک روایت پڑھی، اس کے اندر حضرت ابو ہریرہ بیان کر دینے وَهُوَ عَارِضٌ لَابِنَةً عَلَى بَطْنِهِ، اللہ دے نبی نے اپنے پیٹ دے نال اٹاں اٹھائیاں ہوئیاں نے۔ حضرت ابو ہریرہ کہندے مینوں ترس آیا، رحم آیا، میں کہ اللہ دے رسول تانوں مشقت ہو رہی ہے، تکلیف ہو رہی ہے، اے اٹ میں اٹھا لینا وا۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا خود غیرہا، اے ابو ہریرہ اس اٹ نو رہن دے، کوئی اور اٹ اٹھا کے لے کے آ، اللہم لا عیش الا عیش الاخرہ۔ فرمایا اے ابو ہریرہ اصل زندگی دے آخرت دی زندگی ہے، دنیا دی زندگی اس دی کوئی حقیقت نہیں ہے۔ اس دنیا دی زندگی دے اندر اللہ دے گھر نو ترجیح دے دیتی جائے، اللہ دے گھر نو بنایا جائے، اس دے مد مقابل اللہ جنت دے اندر انسان دا گھر بنائے گا۔ دعا فرماؤ اللہ سانو صحیح معنی دے اندر مسجد دی اہمیت، اس دی فضیلت، اس دا مرتبہ، اس دا مقام سمجھنے دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ العزیز مسجد نال پیار کرنا ہے، اپنی جند جان نالوں ود کے جتنی اللہ نے توفیق دیتی ہے اس تو ود چڑھ کے سی انشاءاللہ العزیز اس دے اندر حصہ ڈالنا ہے، تاکہ ساری مسجد جڑی ہے وہ پایا تکمیل تک پہنچ جائے اور اللہ دا گھر خوبصورت بن جائے۔ جو لوگ اس دے اندر آن نماز پڑھن ساڑھے واسطے صدقہ جاریہ بن جائے۔ اور ایک روایت دے اندر پڑھیا صحیح بخاری دے اندر سارے صحابہ ایک ایک اٹ اٹھا رہے نے، اللہ دے رسول بھی ایک ایک اٹ اٹھا رہے نے، لیکن حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ اسلام دی خاطر مارا کھانے والے، انہاں دی والدہ سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہ اسلام دی پہلی شہیدہ جس دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے، سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہ دے بیٹے حضرت عمار ابن یاسر رضی اللہ تعالی عنہ نے دو دو اٹاں اٹھائیاں نے۔ وہ اٹ ساڑھے ورگی تے نہیں، بہت بڑی اٹ ہوئے گی، اس دی جسامت اس دا وزن بہت زیادہ ہوئے گا، جس دی وجہ دے نال صحابہ نے ایک ایک اٹ اٹھائی ہے، لیکن عمار بن یاسر نے دو دو اٹھائیاں۔ میں صحیح بخاری دے اندر پڑھیا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اٹھے، آپ صلی اللہ علیہ وسلم نے ماساہا علی راسہ الغبارو، میرے محبوب پیغمبر نے عمار بن یاسر دے اتے جو غبار ہے سر دے اتے اس نے صاف کیتا، کپڑے انہوں صاف کیتا کہ عمار دے کپڑے خراب غبار آلود ہو گئے۔ اللہ دے نبی نے عمار بن یاسر دے نال پیار کیتا، محبت دا اظہار کیتا۔ عمار بن یاسر بھی سوچ دے ہونگے کہ بڑا بڑا اعزاز ہے، مکے دے اندر سانو نماز نہیں پڑھنے دیتی جا رہی سی اور اس جگہ تے اسی مسجد بنا رہے ہاں تاکہ اسی آزادانہ طور پہ اللہ دی عبادت کر سکیے، نماز پڑھ سکیے، رکوع اور سجدہ کر سکیے، قرآن دی تلاوت کر سکیے۔ اس سوچ اور فکر دے نال حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ دو دو اٹاں اٹھا رہے ہیں۔ دعا فرماؤ اللہ سانو مسجد دے نال پیار اور محبت کرنے دی توفیق عطا فرمائے۔ نبی صلی اللہ علیہ وسلم جویں اذان ہو جاندی، اذان جویں ہو جاندی آپ فوراً مسجد دے اندر، ذرا جنی کوئی تکلیف آئی، پریشانی آئی، مصیبت آئی، فرما دے اے بلال ذرا کھڑے ہو کے اذان پڑھو، محمد صلی اللہ علیہ وسلم نو نماز واسطے تیار کرو، میں جدو نماز دے اندر جانا وا میں محمد صلی اللہ علیہ وسلم نو آرام ملدا ہے، سکون ملدا ہے، راحت ملدی ہے۔ مسجد دے نال ہی تعلق ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم سفر تو واپس آندے، حدیث اٹھا کے دیکھو، پڑھ کے دیکھو، اللہ دے نبی جدو سفر تو واپس آندے، مہینے بعد آندے، 15 دن بعد آندے، 10 دن بعد آندے، بادہ بالمسجد وصلی فیہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پیغمبر سفر تو واپس آ کے اپنے گھر دے اندر نہیں جاندے بلکہ سیدھے مسجد نبوی دے اندر آ کے نماز ادا کر دے اور اس تو بعد پھر اپنے گھر دے اندر تشریف لے کے جاندے۔ محبت مسجد دے نال ہے، پیار مسجد دے نال ہے۔ سفر تو آئے اپنے گھر دے اندر پہلے نہیں گئے بلکہ پہلے مسجد دے اندر گئے۔ مرض الموت ہے، شدید بیماری دا عالم ہے، اللہ دے نبی نو تھوڑا جا فاقہ ہویا، حضرت عباس اور حضرت علی دے سہارے نال اللہ دے نبی مسجد دے اندر گئے۔ اٹھا کے دیکھو حدیثیاں کتاباں، نبی صلی اللہ علیہ وسلم دے پیر مبارک زمین دے اتے گھسٹ رہے نے، اس قدر بیماری دا عالم ہے۔
بیماری دی سختی ہے لیکن آپ نے تھوڑا جا فاقہ محسوس کیتا زور دی نماز پڑھن واسطے اللہ دے رسول مسجد دے اندر گئے. حضرت ابو بکر نماز پڑھا رہے نے واپس ہون لگے فرمایا نہیں اشارہ کیتا اپنی جگہ تے قائم رہو ٹھہرے رہو. اللہ دے رسول نے بیٹھ کے ابو بکر نو نماز پڑھائی اور حضرت ابو بکر نے صحابہ کرام نو نماز پڑھائی اور امت نو پیغام دے دیتا میرے اور تیرے واسطے پیغام دے دیتا کہ مسجد اسلام دے اندر بہت زیادہ اہمیت ہے بہت زیادہ احترام اور قدر ہے کہ عبادت دا جو مزہ مسجد دے اندر آ کے ہوندا ہے وہ گھر دے اندر چار دیواری دے اندر میرے بھائیو او مزہ او محبت او چاشنی او لذت نہیں حاصل ہوندی. دعا فرماؤ اللہ تعالیٰ سانو مسجد نال محبت اور پیار کرنے دی توفیق عطا فرمائے جس طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مسجد نال پیار کیتا مسجد نال محبت کی تھی. ایمان دی نشانی ہے اور جس آیت مبارکہ نو میں پڑھے ہے یہ سورہ توبہ دی آیت ہے انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاۃ وآت الزکاۃ ولم یخش الا اللہ. فرمایا مسجد نو تعمیر کرنے والا وہ انسان ہے جس دا اللہ دے تے ایمان آخرت دے تے ایمان نماز ادا کرنے والا زکوٰۃ ادا کرنے والا ولم یخش الا اللہ اس دے دل دے اندر اگر ڈر ہے تو صرف اللہ دا ڈر ہے اللہ دا خوف ہے. لوگ اس نو تانے بھی دیندے نے لوگ اس نو مینے بھی دیندے نے کہ مسجد دے اندر ہی رہندا ہے یا مسجد دی دیکھ بھال کردا رہندا ہے اس نو کوئی پرواہ نہیں وہ اس چیز نو دیکھدا ہے کہ مسجد میرے رب دا گھر ہے اے اللہ دا گھر ہے اس گھر نو آباد کرنا اے میری ذمہ داری ہے. وہ مسجد دی ضروریات نو پورا کردا ہے کتے پانی دا انتظام کردا ہے کتے بجلی دا انتظام کردا ہے کتے ریت دا انتظام کردا ہے کتے سیمنٹ دا انتظام کردا ہے کتے اٹاں دا انتظام کردا ہے سریے دا انتظام کردا ہے صرف اس غرض دے نال کہ مسجد میرے رب دا گھر ہے اے اللہ دا گھر ہے. اس مسجد نو تعمیر کرنے والے حضرت ابراہیم علیہ السلام مسجد نو تعمیر کرنے والے اسماعیل علیہ السلام مسجد نو بنانے والے حضرت سلیمان علیہ السلام مسجد نو بنانے والے میرے اور تواڈے آقا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اسی مسلمان ہاں سانو انہاں چیزاں دا علم ہونا چاہیے ہے. اللہ دے نبی جدو مدینے دے اندر آئے مدینے دے اندر کوئی مسجد نہیں اللہ دے رسول 10 سال مدینہ منورہ دے اندر رہے اس تو بعد آپ اپنے رب دے کول چلے گئے اپنے اللہ دے نال ملاقات کی تھی. جس وقت میرے محبوب پیغمبر اس دنیا تو گئے مدینے دے اندر 10 مسجداں سن. بولو کنیاں سن 10 مسجداں سن 10 سالاں دے اندر 10 مسجداں میرے محبوب پیغمبر نے مدینے دے اندر بنائیاں. ہر سال دے اندر ایک مسجد ہے یعنی 10 سالاں دے اندر اللہ دے رسول نے 10 مسجداں تعمیر کیتیاں مختلف انداز دے نال بنائیاں تاکہ لوگاں واسطے آسانی ہو جائے لوگاں واسطے سہولت ہو جائے. اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا محلے دے اندر مسجد ہونی چاہیے ہے قریب مسجد ہونی چاہیے ہے تاکہ عبادات دے اندر کسی قسم دا کوئی خلل نہ آئے آسانی پیدا ہو جائے آن واسطے بھی جان واسطے بھی. انہاں لوگاں کو پوچھو جنہاں دے ارد گرد مسجد نہیں میرے بھائیو او زور دی نماز پڑھن آئے او نہیں جاندے عصر دی نماز پڑھ کے گھر جاندے نے مغرب دی نماز پڑھن آئے او نہیں جاندے عشاء دی نماز پڑھ کے گھر جاندے نے اس واسطے کیونکہ گھر تو مسجد دور ہے. اگر زور دی نماز پڑھ کے گھر گئے واپس آواں گے عصر دی نماز نکل جائے گی مغرب دی نماز پڑھ کے گھر گئے واپس آواں گے عشاء دی نماز نکل جائے گی. اس انداز دے نال اور ساڈے واسطے بڑی خوش قسمتی ہے اہل اسلام مسلماناں واسطے کہ میرے بھائیو ہر محلے دے اندر اللہ دی توفیق دے نال مسجد ملے گی انشاءاللہ اور ملتی رہے گی انشاءاللہ ملے گی نا انشاءاللہ العزیز. تو میرے بھائیوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا عمل آپ دا طریقہ کار قرآن مجید نے فرمایا کہ او لوگ جو مسجد بنان والے نے اے عام لوگ نہیں اے او لوگ نے جڑے اہل ایمان نے جنہ دے سینے دے اندر ایمان ہے اسلام ہے مسجد نال پیار کرنے والے محبت کرنے والے اے عام لوگ نہیں. اور اس دے نال میں کچھ چیزاں دیکھیاں نے ساتھ میں بھی ایک مسجد اندر امام ہاں
اور 2-3 جگہ تے امامت کروائی ہے کہ بعض لوگاں نو، میں اتھوں دی گل نہیں کردا، عموماً میں بات کر رہا ہاں کہ میرے عزیزوں، میرے بھائیوں، بعض دفعہ ایسا ہو جاندہ ہے کہ ایک نمازی نو کسے نمازی دے نال تھوڑا بہت اونچ نیچ ہو جاندی ہے۔ میرے نال معاملہ ہے، میں بہت سارے نمازیاں دے نال صلح بھی کروائی ہے، اونچ نیچ ہو جاندی ایک نمازی دی دوسرے نمازی دے نال، ایک نمازی دی انتظامیہ دے نال، یا امام مسجد دے نال، یا خطیب دے نال۔ میرے بھائیوں، یہ کوئی عقل مندی دی نشانی نہیں، علامت نہیں۔ اس اناد دی وجہ دے نال، اس غلطی دی وجہ دے نال انسان جڑا ہے وہ اللہ دا گھر ہی چھڑ جاوے، وہ مسجد ہی چھڑ جاوے۔ میرے بھائیوں، یہ دنائی نہیں۔ میں کہنا ٹھیک ہے اگر میرے نال کسے دے نال ہے، وہ میری حد تک ہے نا، اللہ دے گھر دا کی قصور ہے، مسجد دا کی گناہ ہے، مدرسے دا کی گناہ ہے، وہ میری ذات تک ہے۔ نہ کہ انسان وہ مسجد چھڑ جائے، وہ مدرسہ چھڑ جائے۔ یہ اسلام نہیں سانو اجازت دیندہ اس واسطے کیونکہ اللہ دے نبی نے پیغام دیتا ہے کہ مسجد دے نال جڑ جاؤ، مسجد دے نال جڑ جاؤ، مسجد دے نال جڑ جاؤ۔ اگر کامیابی چاہندے ہو مسجد دے نال جڑنا پائے گا، کیونکہ مسجد اللہ دا گھر ہے۔ اے اللہ دے گھر دے اندر وہ کوئی انسان آندا ہے جس نو رب بلاندا ہے۔ اور یہ میری بات یاد رکھو، اس مسجد اتے پیسے بھی اسے انسان دے لگن گے جس انسان نو اللہ تعالیٰ مقبولیت عطا کرے گا۔ اس واسطے کیونکہ میرے رب دا گھر ہے، اللہ دے گھر دے اتے پیسہ بھی اسے انسان دا لگے گا جڑا انسان اللہ دے ہاں محبوب ہے، اللہ دے ہاں پیارا ہے۔ اللہ تعالیٰ اس انسان نو ہمت دے گا، توفیق دے گا، طاقت دے گا، وہ اپنے رب دے گھر نو تعمیر کرے گا، بنائے گا، آباد کرے گا۔ دعا فرماؤ اللہ ساڈا اے روپیہ پیسہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے کول آخری حدیث ہے، گفتگو تو بندہ کیتی جاندہ ہے، اس موضوع دے اندر رہ کے ایک بات میری یاد رکھو۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، سب جانتے نے، نام سنیا خلیفہ اول حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ انہاں دی پیاری بیٹی، میرے محبوب پیغمبر دی بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے تے تہمت لگ گئی۔ عبداللہ بن ابی رئیس المنافقین، اس نے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تے تہمت لگا دیتی۔ اللہ اکبر، واقعہ میں بیان نہیں کرنا چاہتا، تہمت لگ گئی۔ منافقین نے اس آواز نو پھیلا دیتا، اور کچھ مسلمان بولے بھالے وہ بھی اس سازش کا شکار ہو گئے۔ انہاں دے اندروں حضرت مصعب بن اساسہ رضی اللہ تعالیٰ عنہ، بدری صحابی جنہاں دے بارے اللہ نے اعلان فرمایا کہ اے اہل بدر، جو بدر دے اندر شریک ہوئے جے، آج تو بعد تسی کوئی بھی عمل کرو، میں اللہ رحیم و کریم نے تانوں معاف کر دیتا ہے، معافی دا اعلان ہے۔ مصعب بن اساسہ وہ بھی اس سازش کا شکار ہو گئے۔ حضرت ابو بکر صدیق دے خالہ زاد بھائی، لیکن حضرت عائشہ بیان کر دیا نے کہ خالہ زاد بھائی نہیں بلکہ خالہ دی بیٹی دے بیٹے، خالہ دی بیٹی دے بیٹے۔ اللہ اکبر۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پورے سال دا خرچہ حضرت مصعب نو دیندے سن، غریب سن، کمزور، جویں اج کل اسی کرنے ہیں بعض دفعہ لوگ جڑے نے وہ پھر فتنے دا شکار ہو جاندے۔ قسم پا لئی کہ اللہ دی قسم، آج تو بعد میں مصعب بن اساسہ رضی اللہ تعالیٰ عنہ 1 روپیہ بھی خرچ نہیں کراں گا۔ صاف ذرا جیسی بیٹی دے الزام لگا دیتا جائے، اسی اپنے گریبان دے اندر جھانکیے، کتنا بڑا الزام ہے۔ امہات المومن 1 مہینے تک صحابہ کرام پریشان، اللہ دے رسول پریشان، حضرت عائشہ پریشان، ابو بکر پریشان، ابو بکر دی بیوی پریشان، حضرت صفوان بن معطل رضی اللہ تعالیٰ عنہ، سارے صحابہ پریشان۔ 1 مہینے تو بعد اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا، اولئک مبرؤون مما یقولون، اے لوگ ہر قسم دے عیب تو پاک نے، نقص تو پاک نے، گناہ تو پاک نے۔ انہاں دے جو تکلیف آئی ہے، تکلیف تے صبر کیتا، لہم مغفرۃ و اجر عظیم، اللہ فرما رہے نے میں انہوں نے معاف کر دیتا ہے۔
پتہ چلیا جڑا بندہ کسی نو ستائے پریشان کرے جنوں پریشان کیتا جا رہا ہے اگر وہ صبر کرے اللہ تعالیٰ دی طرفوں ان دے درجات بلند ہوندے نے اور اس دے واسطے معافی دا پیغام آ جاندا ہے۔ دسنا یہ چاہنا کہ حضرت ابو بکر نے قسم کھا لی کہ میں نہیں خرچ کراں گا۔ اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا وَلَا يَأْتَلِ اولو الفضل منکم والسعۃ ان یؤتوا اولی القربى والمساکین والمہاجرین فی سبیل اللہ۔ اللہ فرما رہے نے او لوگ جڑے فضل والے نے، جڑے مال والے نے، جڑے وسعت والے نے، وہ ایک قسم نہ کھان، وہ ایک قسم نہ کھان کہ اپنے قریبی رشتہ داراں نو نہیں دین گے، مسکیناں نو نہیں دین گے، یتیماں نو نہیں دین گے، اور اسی طرح مسافراں نو نہیں دین گے۔ انہاں نو قسم نہیں کھانی چاہیے۔ قرآن ہے الا تحبون ان یغفر اللہ لکم، فرمایا کیا تسی اس بات نو پسند نہیں کرتے کہ اللہ تانوں معاف کر دے؟ اگر تسی میرے بندے کسی نو معاف کر دیو گے اللہ تانوں معاف کر دے گا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے میرے بھائیو جدوں اے سنی کوئی ایک دن یا دو دن یا ہفتہ یا مہینے دا انتظار نہیں کیتا، جویں اے سنی فرمایا بلا یا رب، بلا یا رب، بلا یا رب، اے میرے پروردگار میں ہنسی خوشی معافی کرنے واسطے تیار ہاں۔ اللہ میں مصعب بن اساسہ نو معاف کر دیتا ہے، تیری رضا دی خاطر معاف کیتا ہے۔ اللہ میں نو تیری محبت چاہی دی ہے، تیری بخشش اور مغفرت چاہی دی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی بیٹی سے الزام لگانے والے حضرت مصعب بن اساسہ نو معاف کر دیتا اور اعلان کیتا کہ پہلے جس قدر اسی پورے سال دا خرچہ دینے سا آج تو بعد مصعب بن اساسہ نو ڈبل خرچہ دیتا جائے گا۔ دل دے اندر میل نہیں، دل دے اندر قدورت نہیں، دل دے اندر نفرت نہیں، دل دے اندر محبت ہے، پیار ہے۔ اللہ دا قرآن سن لیا ہے، فرمایا نہیں اللہ میں نو تیری مغفرت چاہی دی ہے، بخشش چاہی دی ہے، میں مصعب نو معاف کیتا اور دوبارہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے مصعب بن اساسہ واسطے خرچ جاری کیتا۔ اس واسطے میرے بھائیو سانو اللہ دی رضا دی خاطر معاف کر دینا چاہیے ہے، اور مسجد اللہ دا گھر ہے، مسجد نو آباد کرنا یہ میری اور تیری شان ہے، مسلمان مومن دی شان ہے۔ اللہ کو دعا فرماؤ اللہ سانو صحیح معنی دے اندر مسجد نال پیار کرنے دی توفیق عطا فرمائے، اور جو میرے بھائی دوست احباب ساتھی میریاں ماواں بہناں مسجد نال تعاون کردے نے روزے دی حالت دے اندر اللہ میں دلی طور تے دعا کرنا ہاں اللہ انہاں دے کاروبار دے اندر خیر و برکت نازل فرما، اللہ صحت و سلامتی والی ایمان والی زندگی نصیب فرما، اللہ اس مسجد نو قیامت تک آباد فرما، شاد فرما۔ اللہ ساڑھے واسطے اس مسجد عوض دے اندر اپنی جنت دے اندر گھر بنا دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔